بسم اللہ الرحمن الرحیم۔ شان بیان کر رہے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان بیان کر رہے سن، اور میں دعوت خطاب دینا ہاں اپنے پیارے بھائی حضرت مولانا قاری عبدالقدیر ساکی صاحب اور تشریف لیان، اور اپنے مخصوص انداز دے نال خطاب فرمان قاری عبدالقدیر ساکی صاحب خطیب اعظم بونگی کلیاں۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يضل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ اس سوہنے نے بنایا کیا کمال سوہنائے، سوہنا سوہنا آمینہ دلال سونائے۔ بول بول ہمت کر ذرا۔ اس سوہنے نے بنایا کیا کمال سوہنائے، سوہنا سوہنا آمینہ دلال سونائے۔ علم نشرح سینہ وزہد چہرائے، علم نشرح سینہ وزہد چہرائے، مزاغ دا کجلال، مزاغ دا کجلال، یاسین دا سہرائے، او زلفان دا ایک ایک وال سونائے، او سونا سونا آمینہ دلال سونائے۔
بڑے خشک جائے بیٹھے ہو، بڑے خشک جائے. او سوہنے نے بنایا کیا کمال سوہنا ہے، سوہنا سونا آمینہ دا لال سوہنا ہے. او یوسف نو تکیا انگلیاں کٹیاں، او یوسف نو تکیا انگلیاں کٹیاں، آقا دے دیوانے آنے جانوار سٹیاں. او یوسف نو تکیا انگلیاں کٹیاں، آقا دے دیوانے آنے جانوار سٹیاں. اگ اتے ساڑدا، اگ اتے ساڑدا بلال سونا اے، اوے سونا سونا آمینہ دا لال سونا اے. حلیمہ دائی دائیاں بچوں اوے نمبر لے گئی، حلیمہ دائی دائیاں بچوں اوے نمبر لے گئی، مکھڑا جا تک آتے تک دی رہ گئی. جدو ماں حلیمہ گئی نا میرے پیغمبر دا پہلی مرتبہ دیدار کیتا تے ویندی رہ گئی، کیونکہ وہ کہندی ہے کہ میں آج تک دے انج دا کوئی سونا ویکھیا نہیں. حلیمہ دائی دائیاں بچوں وہ نمبر لے گئی، مکھڑا جا ویکھے آتے ویکھ دی رہ گئی. وہ تکے آنا اے ہو جیا بال سونا اے، او سونا سونا آمینہ دا لال سونا اے. اللہ تعالیٰ دی حمد و ثنا، کبریائی بڑھائی بہدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، لاجپال غوث اعظم، بگڑیانو بنانے والا، ڈبیانو تارنے والا، بے اولادیانو اولاد دینے والا. انگنت لاعتداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول، جگہ دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا، ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے. دوستو، زندہ دل بزرگوں، شیر دل نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، کراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سنن والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینتوں نکال کے اپنے پاک اور مقدس گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے. دعا کرو اللہ ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے. جس طرح کہ تساں احباب نو پتہ ہے کہ اج دا اے عظیم و شان پروگرام جاری و ساری ہے. بھائی محترم جناب نصر اللہ اسلم اونا دی شادی دے موقع تے میری دلی دعا ہے اللہ تعالیٰ بھائی دے کاروبار مال جان رزق نکاح دے اندر برکت عطا فرمائے. اور دیگر احباب مسجدی انتظامیہ جنہاں نے آج دے پروگرام دا انعقاد کیتا ہے، پروگرام نو سجایا ہے، اللہ میری دلی دعا ہے سبنا دے کاروبار مال جان رزق دے اندر ترقی عطا فرمائے. حضرات، اس دنیا فانی تے ہر انسان آیا ہے رب دی عبادت کرنے واسطے تے جنتاں لین واسطے کہ جنت مل جائے. معاشرے دے اندر معاشرے دی صلاح کرنا چاہنا، جو چیز عام ہو چکی ہے ساڑھے معاشرے دے اندر، محلے دے اندر، پنڈ دے اندر، شہر دے اندر، وہ ہے بے حیائی، فحاشی، بدکاری، پردہ کوئی نہیں، بے پردگی عام ہو چکی ہے. پہلے شہران دے اندر فیشن ہویا کردہ، فحاشی ہویا کردی، بے حیائی عام ہویا کردی، پھر چل دیاں قصبیاں دے اندر ہن پنڈاں تھاواں تے بھی
فیشن عام ہو چکے ہے، بے پردگی عام ہو چکی ہے، خاص کر کے نا اینا شادیاں دیا موقعیاں تے نا کسے فیشن تے بہت زیادہ بے پردگی ہویا کر دیئے، فحاشی نو پلایا جاندہ ہے، بے حیائی عام ہویا کر دیئے۔ میں کہنا اس پردے دا فائدہ کوئی نہیں جیڑا پردہ شادیاں تے یا عیداں تے اتر جائے، کیوں بھی یہ میں ہی ہے نا کران دی اندر ماما پہنا پردہ روے گا، جدو شادی آئے گی ہیں میکاپ مکمل ہوئے گا، ویاں آئے گی شادی عید آئے گی پھر بھی میکاپ مکمل ہوئے گا۔ آج دا میرا جوان بھی انہا بیماریاں دے اندر مبتلا ہے، بے حیائی دے اندر، فحاشی دے اندر، ہاتھ دے اندر موبائل ہے، جتے بیٹھا ہی ہوتے بے حیائی پھیلا رہے ہیں، فحاشی پھیلا رہے ہیں، اور گھر دے اندر میں کہنا اونا ساڑا مسلمانہ دا سبق نہیں گھر دے اندر چالدہ جنہ یہود و نصارہ دا چالدہ ہے۔ موبائل انڈیا دے گانے، موبائل یہودیاں دیاں رسمہ شادی تے کی دیاں جان گیاں، فیشن کیتے جان گے ہیں، اوہی ڈرامے اوہی فلمہ، پھر او نوجوان میری ملت دا ہے اوہی بار آ کے کرے گا، او رسمہ ویکھ کے اپنی شادی تے کرے گا۔ میں داد دینا بھائی نصر اللہ نے جنہوں نے اپنی شادی تے ایک دینی محفل سجائی ہے، اللہ میری دلی دعا ہے اللہ بھائی دے کاروبار دے اندر ترقی عطا فرمائے۔ میں مختصر وقت دے اندر شرم و حیا دے حوالے دے نال، پردے دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا، میری دلی دعا ہے جو میں بیان کران جو بھائی سنن اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، مولا کریم نے تیرے میرے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ ولی بطحا بدر الدجا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا نامی اسم گرامی آوے، پیار دے نال محبت دے نال عقیدت دے نال احترام دے نال خلوص دے نال درود پڑھنا سونیا۔ اگر آپ علیہ السلام دا نام سن کے درود پڑھیں گا تیرے تے آنے والیاں مصیبتاں بھی دور ہو جان گیاں، تیرے کاروبار مال جان رزق دے اندر اللہ تعالیٰ برکت پا دے منگے، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا نام سن کے اللہ بھی درود پیج دینے، اللہ دے ملائکہ بھی درود پیج دینے۔ قرآن دا بائیاں سے پارا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تعالیٰ بھی درود بھیج دیا کر دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ اے ایمان والے لوگو جدو تو آڈے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے، آپ علیہ السلام دا نام سن کر کے درود پڑھیا کرو۔ میں تے انج کر کے کیا کرنا وا آقا تے درود تے سلام پڑھئے، ہر ویلے ہر صبح شام پڑھئے، آقا تے درود تے سلام پڑھئے، ہر ویلے ہر صبح شام پڑھئے۔ درود پڑھا گے ملے گا کی پڑھیا درود، اوہ پڑھیا درود تے بلاواں ٹل گیاں، کملی والا آیا تے بہاراں مل گیاں، اوہ مکے غم خوشیاں ہزاراں مل گیاں، کملی والا آیا تے بہاراں مل گیاں۔ آؤ اج رل کے ذکر حبیب کریے، اپنا
مولا بلندی تے نصیب کریے جنتاں نو جاون لئی جو راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں پاک پیغمبر جناب محمد پاک پیغمبر دا نام آوے کی پڑھنا ہے پھر کہو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون اللہ تعالیٰ فرما رہے ہیں جڑے لوگ پسند کر دینے ایمان والیاں لوگاں دے اندر بے حیائی نو پھیلانا جڑے لوگ بے ایمان والیاں لوگاں دے اندر فحاشی نو عام کریا کر دینے بے حیائی نو عام کریا کر دینے اور نواستے دنیا تے بھی دردناک عذاب ہوئے گا کل آخرت نو بھی دردناک عذاب ہوئے گا اللہ تعالیٰ جان دینے او لوگ نہیں جان دے جڑے دنیا تے فحاشی نو عام کریا کر دینے اور میری جماعت دیا جوانا اور میری ملت دیا جوانا اللہ تیری جوانی نو سلامت رکھے اللہ تیری جوانی نو صدا پاگ لگا کر کے رکھے اپنی جوانی نو ایویں بے حیائی دے اندر ناگدار بیویں اپنی جوانی نو فحاشی دے اڈے تے تباہ و برباد کر کے نہ بیٹھ جاویں حضرات ویکھیا جائے معاشرے دے اندر بے حیائی عام ہو چکی ہے فحاشی عام ہو چکی ہے آج دا نوجوان فحاشی دا شکار ہو کر کے رہ گیا آج دا نوجوان بے حیائی دے اندر بے پردگی دے اندر زندگی گزارے آوے میرے پاک پیغمبر دا طریقہ نہیں ہے آج دیاں میریاں ماواں بہنا اپنیاں چہریاں نو ننگیاں کر کر کے فیشن کر کے میک اپ کر کے بازاراں دے اندر جاون گیاں ویاواں شادیاں دے اندر فیشن ہوئے گا نہ میریو ماں تے میریو بہنو تو آڈے تے اللہ تعالیٰ نے پردے نو لازم کر دیتا وے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پر انوار تے قرآن نازل ہویا یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین اللہ تعالیٰ نے فرمایا اے میرے پیغمبر امام الانبیاء اپنیاں بیویاں نو اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر تو گل شروع کیتی ہے اے میرے پیغمبر اپنیاں بیویاں نو پھر اپنیاں بیٹیاں نو پھر اہل اسلام والیاں عورتاں نو پردے دا حکم دے دے وہ جدو اپنے گھر چو باہر نکلنا اپنے آپ تے پردے نو کر کے نکلنا اپنا چہرہ چھپا کر کے رکھنا اے میرے پاک پیغمبر دا طریقہ وے اے میرے پاک پیغمبر علیہ السلام دی احادیث اج ویکھیا جائے شادیاں دیا موقعیاں تے سب نالوں زیادہ بے حیائی پھیلائی جاندی سب نالوں زیادہ بے پردگی ہویا کر دی اج ویکھیا جائے جدو لڑکا جوان ہو جاوے ان دے والدین اپنے بچے واسطے رشتہ طلب کریا کر دے اور رشتہ لبیا کر دینے تے رشتہ لب دینے کوئی امیر کرانا ہووے کوئی جائیداد والے ہوون کوئی بلگاں تے کاراں والے ہوون نانا جوانا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو اپنے لڑکے یا لڑکی دا نکاح کرنا اوہ دین والیاں دے گھر دے اندر کرنا اینا دولتاں نہیں ویکھنا کئی ماپے انج دے ویکھے جاندے اپنی بیٹی دا نکاح اوتھے کر دے جنہ دے کول جائیداد جنہ دے کول پیسہ جنہ دے کول کوٹھیاں تے کاراں نے چاہے لڑکا نشہ کردہ ہووے چاہے لڑکا بے حیائی تے بے غیرتی دے اندر زندگی گزاردہ ہووے چاہے لڑکا فحاشی دے اڈے تے ساری ساری رات گزاردہ ہووے جدو بیٹی دی شادی ہو جاندی ہے انہوں دولت بھی مل جایا کر دیئے انہوں جائیداد بھی مل جایا کر دیئے پر خامد دی طرف سکون کوئی نہیں ملدا اس کر کے والدین بیٹھے ہو اپنی اولاد دا حضرت اپنی اولاد دا نکاح اوتھے یا کریا کرو حضرت جڑے
دیندار لوگ ہون، نماز نو پڑھن والے ہون، قرآن دی تلاوت کرن والے ہون، بے حیائی تو بڑے دور ہون، فحاشی تو بڑے دور ہون۔ حضرات شادی دا موقع ہوئے گا، حضرات جدو شادی ہوئے گی ایک دن پہلا مہندی کٹی جائے گی، ایک دن مہندی کٹی جائے گی۔ مینوں رب کبریا دی قسم جوانا میں تیری اصلاح کرنا چاہنا، میں طالب علم دیاں گلاں دا غصہ نہ کری۔ اج معاشرے دے اندر جو کچھ پایا جاندا میں انہاں نو سمجھ کر کے ویکھ کر کے تیرے سامنے بیان کر رہا ہاں۔ اج شادی تو ایک دن پہلا مہندی کٹی جائے گی۔ کی خیال ہے مہندی جدو نکالی جاندی ہے نوجوان بیٹیاں نوجوان بہناں گلے دے اندر دوپٹہ سٹیا ہوندا، اپنے چہرے تے میک اپ نو سجایا ہوندا، انج کر کے بازار دے وچوں مہندی لے کر کے جا رہی ہیں۔ کیا اے بے غیرتی نہیں ہے؟ کیا اے فحاشی نہیں ہے؟ حضرات اوتھے ہی نوجوان لڑکے آن گے، اوتھے ہی نوجوان لڑکیاں بازار دے وچوں گزر رہی ہیں۔ حضرات اپنے چہرے نو میک اپ دے نال پریا اوے گل دے اندر دوپٹہ چڑھیا، میری او ماں تے میری او بہنو، اے دوپٹہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس دوپٹے دے نال اپنے سر نو چھپانا، اپنے چہرے نو چھپانا وے۔ تو اپنا دوپٹہ اپنے حضرات گریبان دے اندر سٹ لینی ہے، پھر ادھے کی ہوئے گا ٹول ٹمکا ہوئے گا، ٹول ہوئے گا ٹول، او دے اندر نوجوان لڑکیاں ڈانس کرن گے۔ استغفر اللہ معاذ اللہ، او تیری غیرت دا جنازہ نہ نکلیا۔ حضرات نوجوان لڑکیاں ڈانس کرن گیاں، ادھر نوجوان لڑکے بھی ڈانس کرن گے۔ کیا اے بے غیرتی نہیں ہے؟ کیا اے فحاشی نہیں ہے؟ او جوانا اے دا نام ہی فحاشی ہے۔ اگر پچھیا جاوے جوانا او تیری بیٹی انج کر کے ڈانس پیا کر دیئے، کہے گا اندے اپنے رشتہ دار نے، اندے اپنی مامے دا پتر وے، اندے چاچے دا پتر ہے، سارے آپس دے اندر رشتہ دار ہے۔ او نانا جوانا اے نا سارے آواز تے پردے دا حکم ہے۔ حضرات اگر خوبصورتی عورت چاندی ہے اپنے چہرے نو چھپا کر کے رکھے تے کر دے اندر رہا کرے، ان دے اندر عورت دی خوبصورتی ہویا کر دیئے۔ حضرات پھر اگلا دن برات دا دن ہوئے گا، برات دا دن ادھر دلہا تیار ہوئے گا، ادھر نوجوانہ عورتاں اپنے چہرے تے میک اپ نو سجا رہیاں نے، ادھر دلہا شادی ہال دے دروازے تے پہنچ جائے گا۔ شادی ہال دے دروازے تے پہلا نوجوان لڑکیاں حضرات ہتھاں دے اندر پھول پکڑے نے، حضرات گلے دے اندر دوپٹہ سڑیا، اپنے چہرے تے میک اپ سجایا وے۔ حضرات پھر لاڑے تے پھول سٹن گیاں۔ او یاراں اے کیڑا دین ہے؟ میں سوال کرنا، اے دا دین دے نال تعلق کوئی نہیں، واسطہ کوئی نہیں ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ کوئی نہیں ہے۔ اج معاشرے دے اندر پھر او بھی ٹائم آ گیا وے، حضرات شادیاں تے مووی بنائی جاندی، شادیاں تے کیمرہ چلایا جاندا۔ مینوں رب کبریا دی قسم ہے میں تے اپنیاں اکھاں دے نال ویکھیا اے کیمرہ مین اتنی دیر مرداں دے اندر نہیں گزاردا او جتنی دیر عورتاں دے اندر گزاردا وے۔ ہر لڑکی دے چہرے تے کیمرہ جائے گا، ہر بہن دے چہرے تے کیمرہ جائے گا۔ استغفر اللہ یار، اے دا نام فحاشی ہے، اے دا نام بغیر بغیرتی ہے، اے میرے پاک پیغمبر دا طریقہ نہیں ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی احادیث نہیں ہے۔ حضرات صحابہ تے بھی جوانی آئی، میرے پیغمبر علیہ السلام تے بھی جوانی آئی، انہاں جوانی گزاری قرآن دے مطابق، حدیث دے مطابق۔ اج تو جوانی گزار دا حضرات انڈیا دے کیم دے گزار دا، تیرے گھر دے اندر انڈیا دا سبق ہے، تیرے موبائل دے اندر حضرات انڈیا دا سبق ہوئے گا، انہاں نو ویکھ کر کے انہاں دیاں رسماں تو کریں گا۔ اوے نانا جوانا مسلمان بن جاتے، پکا سچا بن جا۔ اب ویکھ لا ایک نوجوان ہے جدے اندر غیرت ہے، او جدے اندر حیا موجود ہے، اللہ دا بڑا برگزیدہ نبی ہے حضرت یوسف علیہ السلام۔ حضرات مصر دا بادشاہ انہیں حضرت یوسف نو خرید لے آوے، حضرت یوسف تے اے بادشاہ دی بیوی اپنا دل دے بیٹھی ہے، حضرت یوسف نو پسند کر بیٹھی، انج کر کے بند کمرے دے اندر لے گئی ہے، ہر کمرے نو تالے وج چکے نے۔ جدو آخری کمرے دے اندر لے کر کے چلی گئی، ایک بت پہ آوے او دیتے انج کر کے کپڑا پا رہی ہے، حضرت یوسف
یوسف فرماندے نے نی بی بی ایک ہی پیا کرنی ہے. اے بی بی زلیخا کہندی ہے وے یوسف گل سن لاؤ اے میرا خدا ہے میں ادھے اگے عبادت کرنی ہاں میں تیرے نال انج دا ارادہ رکھنی ہاں میں اند کول لکنا چاہنی ہاں. حضرت یوسف نے جیڑا جواب دیتا وہ سونے دے پانی دے نال وہ لکھن دے قابل ہے. حضرت یوسف فرماندے نے بی بی گل سن لا وہ تیرا خدا تے کپڑیاں تلے چھپ سکدا ہے میرے رب کولوں کوئی چھپنا چاہے تے چھپ سکدا نہیں. حضرت یوسف فرماندے نے بی بی گل سن لے تیرا رب تے تیرا خدا تے کپڑے تھلے چھپ سکدا میرے خدا دے کولوں کوئی چھپنا چاہے سو چھپ سکدا نہیں چھپ سکدا. ایندا نام ہے غیرت ایندا نام ہے حیا اور ایدا نام ہی ہے ڈر. تے اج دے نوجوان نو ویکھیا جائے اج دا نوجوان تے رستے لب رہا کتے بغیرتی دا رستہ مل جائے کتے فحاشی دا رستہ مل جائے کتے بے حیائی دا رستہ مل جائے میں رستہ اختیار کراں. حضرات آج معاشرہ تباہ ہو کے رہ گیا برباد ہو کے رہ گیا اور پھر اسلام دے اندر گل نو پلے بن کے رہ جاؤ. اسلام دے اندر پسند دی شادی دی اجازت ہے وے لڑکا لڑکی راضی نے تے شادی کر دیو بعد دی زلالت نالوں بعد دی پریشانی نالوں. لڑکا کہندا لڑکی کہندی ماں پہ شادی نہیں کر دے او نس دے نے تے چل کورٹ میرج کی کر لیندے نے کورٹ میرج تے کورٹ میرج کی ہے حرام ہے کی ہے بولو ذرا کی ہے حرام ہے. رب کبریا دی قسم ہے پاک پیغمبر دی احادیث ہے وے لا نکاح الا بولی. نبی نے کی فرمایا لا نکاح الا بولی تے ولی کنوں کیا جاندہ ہے باپ نو کوئی گھر والا وڈیرا ہوئے او دی موجودگی دے اندر نکاح ہونا چاہیے. پھر بیٹی والے بھی زلالت دا سامنا بیٹے والے بھی زلالت دا سامنا. اس کر کے بہتر اے وے جتھے بیٹی بیٹا راضی شادی کر دیو بعد دی زلالت نالوں. پاک پیغمبر دا طریقہ اپناؤ احادیث تے عمل کرو سنت تے عمل کرو. میرے پاک پیغمبر تے جوانی آئی کدے نگاہاں اٹھائیاں تے آج دے مسلمان کدے جھکائیاں نہیں. چار یہ کوئی نوجوان لڑکی ویکھن گے تو بار بار ویکھی جان گے کیا یہ بغیرتی نہیں کیا یہ فحاشی نہیں. اس چیز دی اجازت دیتی ہے اسلام نے. سیدنا علی بیان کر دینے آپ علیہ السلام نے فرمایا لڑکی جا رہی ہے ایک بار نظر پہ گئی نا تو اس نظر دی معافی ہے کیونکہ وہ اچانک پہ گئی جیڑی دوبارہ دیکھو گے ان دی معافی کوئی نہیں. پاک پیغمبر تے جوانی آئی نگاہاں اٹھائیاں نہیں. سن ذرا او صدقے او پیر میرا سید لسانیہ او نگاہ نہیں سی اتا چکی آئیاں جا جوانیاں. پھر کہہ ذرا او صدقے او پیر میرا سید لسانیہ او نگاہ نہیں سی اتا چکی آئیاں جا جوانیاں. او شرم تے حیا والی او شرم تے حیا والی او چل گیا چال او میرا پیر محمد جیڑا آمینہ دا لال ہوئے او جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکھائے کیڑا میرا پیرے او فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا او دنیا نو ول دس گیا رہن سین دا. نبی پاک نے دنیا والوں نو والد دس دیتے ہیں انج کر کے زندگی گزارنی جے بس میری حدیث نو مننا ہے سنت عمل کرنا قرآن نو مننا ہے. اوے فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا
اوے دنیا نو ول دس گیا رین سین دا اوے جاگ گئیاں قسمتاں اوے جاگ گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے او میرا پیر محمد جیڑا آمینہ دا لالے ہوئے او جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکھائے کیڑا میرا پیرے اوے ود چنو سونے دے او چہرے دی روشنائی ہے اور رات نے بھی زلفاں تو لئی ہوئی سے آئیے سبحان اللہ رات نے بھی زلفاں تو سیائی لئی ہوئی ہے کیا کمال زلفاں ہون گیاں اوے ود چنو سونے دے چہرے دی روشنائی ہے اور رات نے بھی زلفاں تو لئی ہوئی سے آئی ہے تے لے گئی حلیمہ سونا اوے لے گئی حلیمہ سونا ہو گئی مالا مال او میرا پیر محمد جیڑا آمینہ دا لال او جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکھائے کیڑا میرا پیر تے پیر میرا پترانو اوے کلمہ پڑھا گیا پھر کہہ ذرا سبحان اللہ اوے پیر میرا پترانو اوے کلمہ پڑھا گیا اوے سیرا سمانو کر راتوں رات آ گیا بول بول ہمت کر درا آج اس مسجد دے اندر پتہ چلنا چاہیے اس ڈبے تے پتہ چلنا چاہیے وے اتے پاک پیغمبر علیہ السلام دے منن والے صحابہ دے جان قربان کرنے والے پاک پیغمبر علیہ السلام دا نام سن کر کے آپ دی شان سن کر کے فدا ہونے والے اس مسجد دے اندر بیٹھے پتہ چلنا چاہیے سجے کبے پتہ چلنا چاہیے میں آخری جملہ پڑھنا ہے وہ بلند آواز دے نال سبحان اللہ دی گونج پہنی چاہیے وہ پیر میرا پترانو وہ کلمہ پڑھا گیا وہ سیرا سمانو کر راتوں رات آ گیا وہ قرآن جئی نعمت دیتی وہ نماز جئی نعمت دیتی اور رب ذوالجلال او میرا پیر محمد جیڑا آمینہ دا لال او جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکھائے میرے پاک پیغمبر تے جوانی آئی نگاہاں اٹھائیاں نہیں تے اج دے مسلمان جھکائیاں نہیں حضرات اج دی بیٹی نو بھین نو کیا جاوے پردہ کر وہ کہتی دل دا پردہ ہونا چاہیے رب دا ڈر دل چ ہونا چاہیے پردے دی کادی ضرورت ہے انہاں واسطے پیغام سیدہ فاطمہ الزہرا نالوں کسے دا پاک دل کوئی نہیں اگر پردے دا حکم ہے سی تے فاطمہ نو بھی ہے سی توجہ آخری باتاں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا ایک دن سیدہ فاطمہ الزہرا کہہ رضی اللہ تعالی عنہا حضرات میرے پاک پیغمبر علیہ السلام جا رہے ہیں گلی دے اندر بازار دے اندر جا رہے ہیں اگو ٹھک ٹھک دی آواز آئی پتہ چل گیا میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک نبینا یار آ رہے جنہاں اکھاں تو نظر نہیں آندا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جلدی دے نال لک گئیاں جلدی دے نال چھپ گئیاں جدو نبینا صحابی گزر گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پتر فاطمہ تو کیوں لک گئی ہے کیوں چھپ گئی ہے انہوں تے نظر
نہیں آندا میں کہنا وا مینوں رب ذوالجلال دی قسم ہے سیدہ فاطمہ جیسی کسے دی بیٹی بھی کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام جیسا کسے دا باپ بھی کوئی نہیں ہے حضرات سیدہ فاطمہ جواب دیندیاں نے بابا اصل دے اندر گل اے وے مینوں تے نظر آندا وے اونوں نظر نہیں آندا تے کی گل میں فاطمہ نہیں چاہندی میریاں نگاہاں چ حضرات کوئی غیر محرم بندہ آ جاوے او میریو ماں تے میریو بہنو ایندا نام حیا وے ایندا نام پردہ وے چند منٹاں واسطے اپنے کناں نو میری زبان دی نوک دے نال لگانا زندگی چ پھر کدے موقع ملے یا نہ ملے سیدہ فاطمہ الزہرا میرے پاک پیغمبر علیہ السلام دے نال بڑا پیار کرنے والی ہے بڑی محبت کرنے والی ہو جان دیو اولاداں والے ہو ماپیاں نو چھوٹی اولاد دے نال بہتا پیار ہویا کردا خصوصاً چھوٹیاں بیٹیاں انہاں دے نال ماپیاں نو بڑی محبت ہویا کر دیئے پھر سیدہ فاطمہ عام نہیں ہے سیدہ فاطمہ نے چھوٹی جی عمر دے اندر اپنے باپ دے بڑے بڑے دکھ ویکھے نے سیدہ فاطمہ دی چھوٹی جی عمر بیت اللہ دی سرزمین انہاں ظالمہ نے میرے پیغمبر تے گندی اوجڑی سٹ دیتی او یارو 5-6 سال دی عمر پلا کی ہویا کر دیئے 5-6 سال دی عمر دے اندر سیدہ فاطمہ نو اپنے بابا دے بڑے بڑے دکھ ویکھنے پہ گئے پھر چل دیاں او بھی دن آیا میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے انسانیت موت کے دروازے پر کلو نفس ذائقۃ الموت ہر جاندار چیز نے موت دا پیالہ پینا وے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے ادھر سیدہ فاطمہ باپ دی جدائی دے اندر آنسو بایا کر دیاں اور دن بھی رویا کر دیاں رات بھی رویا کر دیاں اور جان دیو اولاداں دا تے ماپیاں دا پیار جدا ہویا کر دا انہاں دی محبت کچھ الگ ہویا کر دیئے پھر فاطمہ دا باپ عام باپ نہیں ہے ساری کائنات دا پیغمبر باپ ہے لکھن والے لکھ دینے سیدہ فاطمہ نو کسے ہس دیاں نہیں ویکھیا وہ الہ دیا جوانا میں کہنا وا اس اولاد نو ہسی کا دے آیا کر دینے جنہ دا باپ اس دنیا فانی نو چھڑ کر کے چلا جاوے اس مجمع دے اندر کئی انج دے بیٹھے آنگے اور جنہ دا باپ اس دنیا نو حضرات چھڑ کر کے چلا گیا کئی انج دے بیٹھے آنگے حضرات جنہ دیاں ماما جدائیاں دے کر کے چلیاں گئیاں اتے کئی انج دے بیٹھے آنگے شیران ورگے گبرو جوان پتر انہاں نے اپنے ہتھی تورے آنگے لہد والی قبر دے اندر اتارے آنگے کئی میریاں پہنا بھی انج دیاں آنگیاں جنہ شیران ورگے اپنے ویرے شیران ورگے اپنے بھائیانو حضرات خاک دے سپرد کیتا ہوئے گا کئی حضرات کئی میرے بھائی انج دے جنہ دے باپ بیلی بنن والے بھائیانو انہاں اپنے ہتھان دے نال قبران دے اندر اتاریا ہوئے گا او یارا خوشیاں دیا موقعیاں تے او یاد آیا کر دینے جڑے بچھڑے ہوئے او خوشیاں دیا موقعیاں تے او جڑا باپ جو دائیاں دے گیا ہوئے او یاد آیا کردہ خوشیاں دیا موقعیاں تے او ماں یاد آیا کر دیئے جڑی کئی سال پہلے جو دائیاں دے گئی ہوئے خوشیاں دیا موقعیاں تے او ویر یاد آیا کردہ حضرات جڑا جو دائیاں دے کر کے چلا گیا ہوئے میں کہنا وا یارا شادی دا موقع آ رہا حضرات میرا ویر نصر اللہ انہوں ویر دی یاد تے آئے گی او جوان شیران ورگا پائی جدا نام سلمان انہاں اپنے ہتھی قبران دے اندر اتاریا خوشیاں دے موقعیاں تے ماں یاد کر کے روئے گی او شادی والے دن اے سارے پائی روونگے اپنے اسے ایک ویر نو یاد کر کے روونگے ادھر پہنا میٹی کرا مار مار کے روونگیاں کاش اج ساڈا ویر زندہ ہوندا ساڈے نال خوشی دے اندر شامل ہوندا اتے مرضیاں کائنات دے مولا دیاں نے حضرات آخر کر پہنا تے ویران دے درمیان میں جدائیاں پہ جاندیاں حضرات پراما دے درمیان جدائیاں پہ جاندیاں اولاد تے ماپیاں دے درمیان
درمیان جدائیاں پہ جاندیاں حضرات سیدہ فاطمہ الزہرا میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے نے لکھن والے لکھ دینے سیدہ فاطمہ نو کسے ہس دیاں نہیں وکھیا آج 6 مہینے گزر گئے نے حضرات سیدہ فاطمہ الزہرا انج کر کے اپنے حسن و حسین نو نہلا دیتا انہاں نو کپڑے پہنا دیتے گئے نے اپنی بیٹی زینب نو نہلایا انہوں بھی نویں کپڑے پہنا دیتے نے نال فاطمہ کہندیاں نے اوے حسن و حسین آج رج رج کے امی کہہ لو انج لگدا اج تو پیچھے میں نظر نہیں آنا انج لگدا میں تو آڈے نانے دے نال ملاقاتاں کر لینیاں میں کہنا وہ یار جان والا جا رہا ہووے سرانے اولاد بیٹھی ہووے اس اولاد دے سینے تے کی بیت دی ہوئے گی اولاد کہندی ہوئے گی کائنات دے مولا آج ساڈا باپ ساڈے ہتھوں جا رہے آوے آج ساڈی ماں جا رہی ہے ادھر حسن بھی رو رہے حضرت حسین بھی رو رہے نے بیٹی زینب بھی رو رہی نے ماں فاطمہ دی بھی اکھاں چوں آنسو آ رہے نے اتنے نو سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار جلدی دے نال آئے نے آ کر کے فرماندے نے فاطمہ کیوں روئی جا رہی ہیں نہ حسن و حسین نو بھی رلائی جا رہی ہیں سیدہ فاطمہ جیڑا جواب دیندیاں نے فرماندیاں نے علی جی گل سنے آجے میں تو اڈے نال زندگی دا کچھ عرصہ گزارے آوے اگر تو اڈی خدمت دے اندر کوئی کمی پیشی رہ گئی ہووے فاطمہ نو رب دی رضا واسطے معاف کرے آجے اگر تسی معاف نہ کیتا کل قیامت دا دن ہوئے گا اس غفور الرحیم دی عدالت لگی ہوئے گی میں فاطمہ دے کولو پوچھیا جاوے گا اس کر کے علی میں نو رب دی رضا واسطے معاف کرنا ہاں میں ایک نصیحت اور یاد کر لینا میرے جسم تے نظر یا میرے ابو محمد دی نظر علی یا تو اڈی نظر یا حسن و حسین دی نظر پئیے میں نہیں چاندی میرے کفن تے بھی کسے غیر محرم دی نظر پہ جاوے حیا ہوئے تے انج دا ہووے پردہ ہوئے تے انج دا ہووے سیدہ فاطمہ الزہرا فرما دیاں نے علی میں دن دے ویلے فوت ہو جاواں میرا جنازہ میری میت نو رات دی طریقی دے اندر اٹھایا جاوے میں فاطمہ نہیں چاندی میرے کفن تے وے کسے غیر محرم دی نظر پہ جاوے حیا ہوئے تے انج دا ہووے اوے پردہ ہوئے تے انج دا ہووے اوے سیدہ فاطمہ الزہرا نے اوے مثال قائم کر دیتی ہے ایک دن سیدہ فاطمہ الزہرا نو میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے کول بٹھا کے وصیت کی تھی پتر فاطمہ اے مات سمجھی تو محمد دی بیٹی ہے تے جنت دے اندر چلی جائیں گی اگر چانی ہے جنت مل جاوے اعمالی پتر فاطمہ عمل کر میں کہنا ماں سیدہ فاطمہ نے اپنے باپ دیاں گلاں نو پلے بن کے انج دے عمل کیتے کہ رب نے جنتی عورتاں دی سردار بنا دیتا سبحان اللہ سیدہ فاطمہ الزہرا نے اپنے باپ دیاں گلاں نو پلے بنیا حضرات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس دنیا فانی نو چھڑ کر کے چلیاں گئیاں قبر دے اندر چلیاں گئیاں میں کہنا وا محمد کی بیٹی کا لے کر جنازہ محمد کی بیٹی کا لے کر جنازہ گئے جب صحابہ قبرستاں میں ابو ذر غفاری نبی کے صحابی ابو ذر
غفاری نبی کے صحابی قبر کھود کر بول اے واجدانی قبر سے کہا قبر خیال رکھنا تیرے پاس نبی کی لخت جگر آ رہی ہے علی کی وہ زوجہ حسن کی وہ امی علی کی وہ زوجہ حسن کی وہ امی وہ اپنے قدم تجھ میں فرما رہی ہے قبر سے یکا یک یہ آواز آئی قبر سے یکا یک یہ آواز آئی یہاں بات حسب و نسب کی نہیں ہے یہاں صرف نیک عمل لے کے آنا میں جنت کی گلزار بن جاؤں گی قبر دے اندر حسب و نسب ویکھیا جانا نہیں اوتے نہیں ویکھیا جانا اے مولوی دا چھور ہے اوتے نہیں ویکھیا جانا اے ایم پی اے این اے دا چھور ہے اوتے نہیں ویکھیا جانا اے امیر سی اے غریب سی اے یتیم سی اے مسکین سی اوتے ویکھے جانے تے نیک اعمال نیکیاں ویکھیاں جانیاں نے حضرات میرا سبق اے وے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون جڑے لوگ پسند کرتے ہیں ایمان والے لوگاں دے اندر بے حیائی فحش نو پھیلانا انہاں واسطے دنیا تے بھی دردناک عذاب آخرت نو بھی دردناک عذاب ہوئے گا اللہ تعالیٰ جان دے نے او نہیں جان دے اللہ کو دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر آپ علیہ السلام دی احادیث سیرت صورت نو سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے بڑے غور سے سن رہا تھا یہ مجمع ہماری گفتگو ہرے ہم ہی رک گئے بیان کرتے کرتے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ